ملکی زر مبادلہ ذخائر وچ کمی دا خطرہ ٹل گیا۔ پاکستان نوں سعودی عرب تو $2 ارب دے فنڈز موصول ہو گئے۔ سٹیٹ بینک نے سعودی عرب دے فنڈز موصول ہون دی تصدیق کر دتی۔ وزیر اعظم شہباز شریف دی سعودی ولی عہد نال ملاقات، علاقائی صورتحال تے تفصیلی تبادلہ خیال۔ اعلامیے دے مطابق شہباز شریف نے ایران امریکہ مذاکرات تے پاکستان دی سفارتی کوششاں بارے آگاہ کیتا۔ وزیر اعظم نے سعودی عرب دے مثالی صبر تے تحمل نوں سراہیا۔ وزیر اعظم دی جدہ تو مدینہ منورہ آمد، شہباز شریف نے روزہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اتے حاضری دتی۔ وزیر اعظم دی آمد اتے روزہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے بوئے کھولے گئے۔ وزیر اعظم قطر تے ترکیے بھی جان گے۔ فیلڈ مارشل سید عاصم منیر وزیر داخلہ محسن نقوی دے ہمراہ ایران پڑ گئے۔ فیلڈ مارشل تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی ملاقات۔ ISPR دے مطابق دورہ جاری مصالحتی کوششاں دا تسلسل ہے۔ ایرانی وزیر خارجہ دا مذاکرات دی شاندار میزبانی اتے پاکستان نال اظہار تشکر۔ ایران امریکہ مذاکرات دا اگلا دور ممکنہ طور تے اسلام آباد وچ ہوے گا۔ مذاکرات وچ پاکستان واحد ثالث ہے۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ تے نیوز بریفنگ آکھیا امریکہ پاکستان دی دوستی تے انہاں دی کوششاں نوں سراہندا ہے۔ ایران دے نال نتیجہ خیز گل بات جاری ہے۔ وزیر خزانہ محمد اورنگزیب نال MD-IMF دی ملاقات۔ کرسٹیانا جارجیا دی پاکستان دی معاشی اصلاحات وچ پیش رفت دی تعریف۔ وزیر خزانہ دی UN سیکرٹری جنرل انطونیو گوتریس نال بھی ملاقات۔ مشرق وسطیٰ دی موجودہ صورتحال دے عالمی معیشت اتے اثرات تبادلہ خیال۔ تے ملک وچ بجلی دا بحران، شہریاں لئی وڈا امتحان۔ مختلف علاقیاں وچ 8 تو 16 گھنٹے تک بجلی دی لوڈ شیڈنگ۔ لاہور وچ ہر 1 گھنٹے بعد 1 گھنٹے دی لوڈ شیڈنگ۔ کراچی سمیت سندھ دے مختلف شہراں وچ بھی وقفے نال بجلی بند۔ بجلی دا شارٹ فال 6600 میگا واٹ تک جا پڑیا۔